دوستو، اج حاجی افضل ناز ہوراں دے حکم تے انہاں دا میں مشکور ہاں کہ انہاں چناں HD channel تے بندہ ناچیز نوں موقع دتا ہے تے میں حاضر خدمت ہاں۔ ایہہ تہاڈا اپنا چینل ہے، چناں دی من ہے۔ تے چناں چناں ہے، اس دے بارے میرے خیال ہے مینوں ہور جیہڑا ہے نا تعریف کرن دی کوئی نہیں ضرورت۔ تے میں مشکور ہاں حاجی افضل ناز صاحب دا تے بھائی جعفر علی جعفر ہوراں دا۔ حکم ہے حاجی افضل ناز ہوراں دا، انہاں دے فرمائش تے غزل دے چند شعر۔ بسم اللہ جی۔ کہ دل دھرتی، دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ واہ، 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 واہ۔ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ہمیشہ چانن دی، حاجی صاحب، ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ واہ۔ ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ وسی ہووے تاں ڈیوا کی اے، میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ واہ، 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 واہ۔ وسی ہووے تاں ڈیوا کی اے، میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ او مینوں ویلے نہیں معاف کرنا جے گروی زندگی دے سال رکھاں۔ واہ، واہ، واہ۔ جعفر بھرا، شعر ویکھنا کہ سدا سدا جے بکھاں دی زہر پھکیے تاں آ ای ویندی اے سر ٹکانے۔ ہائے، ہائے، ہائے۔ سدا جے بکھاں دی زہر پھکیے تاں آ ای ویندی اے سر ٹکانے۔ واہ۔ سیانا آکھے زمانہ سارا، میں کجھ تاں دانے سنبھال رکھاں۔ واہ، واہ، واہ جی۔ سیانا آکھے زمانہ سارا، میں کجھ تاں دانے سنبھال رکھاں۔ اور حاصل غزل شعر ہے کہ چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ واہ، واہ۔ چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ حاجی صاحب، کتنے قدراں دا کون سائیں ہے، میں سارے بھانڈے اگھال رکھاں۔ واہ، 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 واہ۔ ڈھونڈیندا وطناں میں تیرا دھرتی، ایہہ کھوہ نصیباں دا کون گیڑے۔ ڈھونڈیندا وطناں میں تیرا دھرتی، ایہہ کھوہ نصیباں دا کون گیڑے۔ کیہڑے موڈھے تے ہل پنجالی تے کیہڑے گل تے پنجال رکھاں۔ واہ، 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 واہ۔ ایہہ طوطے چڑیاں، جعفر بھرا، ایہہ طوطے چڑیاں تے باغ بلبل، ایہہ پکھ پکھیرو اداس راہندن۔ واہ، واہ، واہ۔ واہ۔ ایہہ طوطے چڑیاں تے باغ بلبل، ایہہ پکھ پکھیرو اداس راہندن۔ کیہڑا دیسی جواب ستھرا، میں کیہڑی تھارے سوال رکھاں۔ واہ۔ اور حاجی صاحب، شعر ویکھنا ہے کہ عام گل اے کمبا کے بھوئیں نوں ایہہ لوہے پتھر پگھار چھڈسی۔ واہ۔ واہ، واہ، واہ۔ عام گل اے کمبا کے بھوئیں نوں ایہہ لوہے پتھر پگھار چھڈسی۔ زر دے سینے تے سڑدا بلدا جے ہنج دا انجم نگال رکھاں۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ دل دھرتی دا واسی ہو کے واہ، واہ، واہ۔ میں سوچ اپنی کمال رکھاں۔ واہ، واہ۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ ماشاءاللہ۔ اور اک بڑی پرانی غزل ہے۔ جی۔ بھائی جعفر علی جعفر دا حکم ہے۔ ارشاد۔ کہ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا۔ ہائے، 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 ہائے۔ کیا لائن جٹیانہ صاحب، واہ، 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 واہ۔ واہ۔ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا ہے، اُداں دعویٰ ہے تلیاں تے لکیراں بول پونا ہے۔ واہ، واہ، واہ۔ اُداں دعویٰ ہے تلیاں تے لکیراں بول پونا ہے۔ انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے، انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے، کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے۔ واہ، واہ۔ جعفر بھرا، کہ تھدھی تاں کجا رہ گئی جداں رکھی وی نہیں لبھنی۔ ہاں۔ تھدھی تاں کجا رہ گئی جداں رکھی وی نہیں لبھنی، اُداں روٹی دے مسئلے تے فقیراں بول پونا ہے۔ واہ، واہ، واہ۔ اور شعر ویکھنا جعفر بھرا کہ خدائی قدرت تے نہیں لکدا۔ بھائی صاحب، ہاں۔ خدائی قدرت تے نہیں لکدا، بھاویں جتنا لکائیندا رہیں، کدی قاتل تیرے منہ تے وی تیراں بول پونا ہے۔ واہ، واہ، واہ۔ سدا بندے دھیاں بن کے جے ڈولی اچ چڑھیندے رہے۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ سدا بندے دھیاں بن کے۔ ہائے ہائے۔ بھائی صاحب۔ سدا بندے دھیاں بنھ کے جے ڈولی اچ چڑھیندے رہے، رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا اے۔ اور جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈے ای۔ ہائے ہائے۔ جداں ونڈ ہوئی بھراواں دی جگیراں بول پونا اے۔ انجم چانن دی نیں رکھ کے اے ڈیوے بال بیٹھا ایں۔ توں ویکھیں پوند خواباں توں تعبیراں بول پونا اے۔ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا اے، اداں دعویٰ اے تلیاں تے لکیراں بول پونا اے۔ واہ، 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 چناں صاحب، واہ، واہ۔ اور ہک دو شعر، بلکہ اج کل بولیاں والا رواج ہے، دو بولیاں۔ واہ، ماشاء اللہ۔ کہ جتی پائی کی میں اچی اڈی آلی۔ ہاں۔ جتی پائی کی میں اچی اڈی آلی، نی قد میرا ہور گھٹیا۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ اور جعفر بھرا، کونجاں جدن پہاڑوں لتھیاں، کونجاں جدن پہاڑوں لتھیاں، گرجھاں نوں کہیں پچھنا ہے۔ واہ، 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 واہ۔ اور ہک دو دوہڑے سارے دوستاں دی نذر۔ جعفر بھرا، کہ ول رت سنبھلیندیاں توڑ دا سکھیا اے عباس دی پاک دستار توں۔ واہ، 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 واہ۔ ول رت سنبھلیندیاں توڑ دا سکھیا اے عباس دی پاک وفا توں۔ گھروں گھر پیا لایا اے ساری زندگی سنگتاں دے شرم حیا توں۔ تے میں انجم عقیدت کیوں ویچاں کسے بشر دی سستے بھا توں۔ او دھکا کھادیاں سجن منی جاوے تاں کے لینا اے ہور خدا توں۔ واہ، واہ۔ جعفر بھرا، اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ ہاں۔ جیہڑی جگ سمجھیندا اے او تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ ہور اے۔ اے کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ میرا شوہ دا آسرا ہور بشر اے، مکران دا ہانی ہور اے۔ مکران دا ہانی ہور اے۔ تے ڈھڈ کھوٹ دا تھن کے منہ مٹھیاں، حاجی صاحب، ڈھڈ کھوٹ دا تھن کے منہ مٹھیاں۔ منہ مٹھیاں، بندیاں دا غلط کرینا اے۔ سنگتاں دے جدن بلال توں پچھیا اے تاں ہر سجن دا شہر مدینہ اے۔ مدینہ اے۔ بھا دیس دے انجم ربانے ہوندن، کدے جھال جھلیندا سینہ اے۔ اٹیاں دے مل توں یوسف دے کے اج ہر یعقوب نبینہ اے۔ نبینہ اے۔ تے حاجی صاحب، حج فرض زواری کس لیکھے منوں جے نہ سٹیاں ہوون۔ ہاں۔ کیویں اسرن کوٹ محبتاں دے لکھ بے شک کھٹیاں ہوون۔ تے جیویں چھڑیاں انجم نہیں سنیا، کدی بھکھیاں ہٹیاں ہوون۔ مغروریاں وزن گھٹا چھڈنا ہے، بھاویں تول اچ اٹیاں ہوون۔